دجال بھی آ گیا ہے، فتنہ دجال بھی ظاہر ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار پنڈوریاں دے عباسیات، دجال جیڑا ہے اس وقت بھی اللہ دی زمین تے موجود ہے۔ کتھے سنیا جذرا اللہ اکبر اللہ۔ صحیح حدیث پڑھن لگا، مستند حدیث پڑھن لگا، گوالے دا ذمہ دار حضرت عامر بن شراحیل اللہ اکبر اللہ۔ تابعی نے فرماتے نے میں ایک دن اللہ دے نبی دی صحابیہ دی خدمت اندر حاضر ہویا۔ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالیٰ عنہ میں عرضہ کی دیا فاطمہ جی مینوں اللہ دے نبی دا کوئی انجدہ فرمان سناونا جیڑا تسی ڈائریکٹ اللہ دے نبی دے کولوں سنے آئے، درمیان اندر کوئی واسطہ نہ ہوئے، درمیان اندر کوئی راوی نہ ہوئے، ایسا فرمان مینوں سناؤ۔ حضرت فاطمہ فرماتیاں نے بالکل میں سنا نہیں آ، میں اللہ دے نبی دا فرمان جو ڈائریکٹ اللہ دے نبی دی زبان مبارک تو سنیا میں تینوں سناواں۔ اللہ اکبر اللہ۔ حضرت عامر بن شراحیل فرماندے نے حضرت فاطمہ فرمادیاں نے ایک دن مدینہ منورہ دے اندر ایک منادی کرن والا، ایک آوازہ لگان والا آوازہ لگان دے او مدینے دے لوگو اللہ دے نبی توانو بلان دے پینے جلدی جلدی مسجد دے اندر آ جاؤ، کوئی بندہ اپنے گھر دے اندر نہ رہے۔ حضرت فاطمہ فرما دیا نے اینج کر کے میں بھی وضو بنا لیا، وضو بنا کے مسجد چلی گئی آؤ۔ اس دور اندر مرد تے عورتاں مسجد دے اندر نماز پڑھیا کر دیا سڑ، کوئی روک ٹوک نہیں سی، کوئی پابندی نہیں سی۔ اللہ اکبر اللہ۔ وضو بڑھایا مسجد چلی گئی اللہ اکبر تے جتھے مرداں دیاں صفحہ ختم ہوندیاں نے اس تو اگے عورتاں دیاں صفحہ شروع ہو جاندیاں نے تے جتھے عورتاں دیاں صفحہ شروع ہوندیاں نے پہلی صف اندر میں کھلوتیاں۔ اللہ دے پاک پیغمبر نے نماز تو بعد ہج ممبر تے جلوہ فروز ہوئے، آپ دا چہرہ مبارک کھلدا پہ آئے، آپ تبسم فرما دے پینے، آپ دے چہرے مبارک تے روشنیاں ہی روشنیاں نے، آپ دے چہرے مبارک تے خوشیاں ہی خوشیاں نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام میں تینج کمانگا میرے پیغمبر جدو مسکران دے گون گے انج لگ دے جے میں ریل اندر قرآن کھل دا پہ آئے۔ اللہ صحابہ قرآن پڑھ دے پینے، صحابہ قرآن دی زیارت کر دے پینے، صحابہ قرآن دی تفسیر دی زیارت کر دے پینے۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر تبسم فرما دے پینے اور میرے نبی فرما دے میرے صحابیوں کیا میں توانو فتنہ دجال دے بارے دسیا کہ کوئی نہیں دسیا؟ سنیا جے ایک ایک جملہ جڑا ہے دل دیاں تختیاں تے نوٹ فرما لے۔ قیامت دیاں نشانیاں بڑیاں ضروری نے، قیامت دیاں نشانیاں دا تینو علم ہوئے گا تے تو قیامت دے فتنیاں تو اپنے ایمان نو بچا لے گا۔ اگر قیامت دیاں نشانیاں دا تینو علم نہ ہویا، قیامت دے فتنیاں دا تینو علم نہ ہویا، پھر ایمان بچانا مشکل ہو جائے گا۔ اللہ دے پاک پیغمبر فرماتے نے میرے صحابہ کیا میں توانو فتنہ دجال دے بارے دسیا ہے کہ کوئی نہ؟ جی جی سونیا تسی دسیا ہے۔ اللہ بالکل تسی خبران دیتیا نے فرمایا آج میں توانو خبر نہیں دوانگا، آج میرا تمیم داری توانو دجال دے بارے دسے گا، آج میرا تمیم داری توانو دجال دی معلومات دے گا۔ اللہ دے نبی فرما دے نے فرمایا اٹھنا تمیم داری اٹھ کے دجال دے حالات بیان کرنا۔ حضرت تمیم داری فرما دے نے میں اپنے چند قبیلے دے بندیاں نال
سفر کردہ پیاں دریا دے اندر کشتی تے سوارا اچانک ساڑی کشتی بمر دے اندر پھس گئی ہے نا پانی دیاں لہراں کدی کشتی نو ادھر لے کے چلیاں جاندیاں نے کدی ادھر چلیاں جاندیاں نے کدی جناب والا سی اپنی منزل تو کتنے میل دور چلے جانے حتیٰ کہ ایک مہینہ ساڑی کشتی جیڑی ہے پانی دیاں لہراں نال کدی کتے جاندی پئی ہے کدی کتے جاندی پئی ہے بالآخر اسی ایک جزیرے تے پہنچے جے میں جزیرے تے پہنچے تے ایک جاندار سانو نظر آیا ہے سمجھ نہیں آندہ اللہ دے نبی جی انہوں بندہ کما یا جانور کما سمجھ نہیں آندی وہ شے کیے سونے جسم تے بال بڑے دے آتا سونے نہیں پتہ لگدا اگلا حصہ کیڑا ہے نہیں پتہ لگدا بیک سائڈ کیڑی ہے نا سمجھ نہیں آندی کی شے اللہ دے پاک پیغمبر جی خیر انہیں سانو اپنا نام دسیا انہیں کیا میں جساسا ہاں پریشان نہ گو میں توانوں کچھ نہیں کہندا میں تواڈی ایک بندے نال ملاقات کروانا چاہنا آؤ نہ میرے پیچھے پیچھے لگے آؤ نا حضرت تمیم داری فرما دینے اسی پیچھے پیچھے او دے چلتے چلتے جا رہے ہیں جزیرے دے ایک بڑی بڑی بیلڈنگ آئی ہے نا اس بیلڈنگ دے اندر ایک بڑا بڑا کمرہ آیا ہے اس کمرے دے اندر وہ جساسا داخل ہو گیا ہے اسی بھی او دے پیچھے داخل ہو گیا جے وہ کمرے دے اندر داخل ہوئے ہیں ایک بڑا بڑا بندہ نظر ہوندہ ہے میرے پیغمبر فرما دینے حضرت آدم تو لے کے قیامت دیاں کندان تک اتنے بڑے قد والا بندہ کوئی نہیں جتنے بڑے قد والا دجال ہے دجال فتنہ ہے اللہ اکبر سنیا جذرا اللہ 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 دے پاک پیغمبر دے صحابی حضرت تمیم داری فرما دینے دجال آندہ ہے اسی قبر آگے پریشان ہو گے وہ آندہ ہے قبر آؤ نا پریشان نہ گو میں سنگلہ دے اندر جگڑیاں گویاں سنگلہ دے اندر بنیاں گویاں میں توانوں کچھ نہیں آندہ ہاں میں توڑے کوڑو کچھ سوال کرنا چاہنا انہاں سوالاں دے جواب دے دو تے حضرت تمیم داری فرما دینے میں انہوں کیا اسی تینو کیوں سوالاں دے جواب دئیے پہلے توں دسنا توں کیڑی بلائیں پہلا توں دسنا توں کیڑی شے واندہ میں توانو اپنا بایو ڈیٹا بعد اندر دوانگا پہلا تجھی میرے سوالاں دا جواب دو اللہ اللہ اسی کیا کرنا کی سوال کرنا چاہنا ہے پہلا سوال کر دے انہیں کیا گل سنو جناب والا ہیں جے کر کے عراق دا ایک شہر ہے اللہ اکبر بیسان دا نام ہے بیسان دے علاقے دے درخت پھل دے دے پینے کے کوئی نہیں یعنی کھجوراں پھل دے دیاں پیانے کے کوئی نہ اسی کیا بالکل علاقہ بیسان او دیاں کھجوراں پھل دے دیاں پیانے انہیں کیا ایک وقت آئے گا ایک کھجوراں پھل دینا ختم کر دیڑ گیا تبریہ جھیل جیڑی ہے او دے اندر پانی موجود ہے کہ کوئی نہ بالکل موجود ہے ایک دیڑ آئے گا اس جھیل دا پانی ختم ہو جائے گا خشک ہو جائے گا زگر علاقہ شام دے اے دی جناب والا ہے جے کر کے ایک چشمہ ہے اے دے اندر پانی موجود ہے کہ کوئی نہیں بالکل موجود ہے ایک وقت آئے گا پانی خشک ہو جائے گا چوتھا سوال کر دے عرب دے لوگاں دا کی حال گوالے عرب دے لوگاں دے اندر کوئی نبی آیا ہے کہ کوئی نہیں حضرت تمیم داری فرماتے ہیں میں کلمہ کوئی نہیں سی پڑھے آؤ دو میں دسیا بالکل عرب دے لوگاں دے اندر ایک نبی آیا ہے انہیں نبوت دا اعلان کیتا ہے نبوت دا پیغام دن دے نبوت دا دعویٰ کیتا ہے اللہ اکبر انہیں کیا پورا دسنا دا نام نسب نامہ کیے تو میں دسیا دا نام محمد بن عبداللہ پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم او دا نام محمد بن عبداللہ گئے اللہ
اللہ اکبر اللہ. اور جناب والا مکیوں ہجرت کر کے مدینہ منورہ دے اندر تشریف لے کے آئے. کافراں نال اودیاں جنگاں چل دیاں پیاں نے, یہودیاں نال اودیاں جنگاں ہوندیاں پیاں نے, مگر ہے تعداد اندر تھوڑے نے. اللہ پاک نے جنگ اندر فتح دے دیتی ہے, اللہ پاک نے جنگ اندر کامیابیاں دے دیتیاں نے. اور میدان بدر تو بعد دعویٰ کیا اللہ اکبر جے میں اللہ نے فتح دیتی ہے, لوگ جوگ در جوگ اسلام قبول کر دے پینے, لوگ کلمہ پڑھ دے پینے, لوگ دے مرید بن دے پینے. سنیا جے دجال دی بات, دجال اندہ اے لوگ چنگے نے جڑے دا کلمہ پڑھ دے پینے, اے لوگ کامیاب ہو جانگے جڑے دا کلمہ پڑھ دے پینے, اے لوگاں دے جناب کامیابی مقدر بن جائے گی جڑے دا کلمہ پڑھ دے پینے. ہن سنو ذرا میں کونا آندہ میں دجالام جدوں اللہ پاک دا حکم گوئے گا ادھو میں پوری زمین تے پھیل جاواں گا, پوری دنیا تے پھیل جاواں گا. اللہ اکبر. اور میں پھیل کر کے جناب والا فتنہ دجال آندہ میں باہر نکل جاواں گا. اور میرا فتنہ اتنا بڑا ہے, میرا فتنہ اتنا بڑا فتنہ ہے, میرا فتنہ اتنا بڑا ہے. حضرت آدم تو لے کے حضرت محمد الرسول اللہ تک ہر نبی نے میرے فتنے تو پناہ منگی ہے اور اپنی امت نو پیغام دیتا ہے فتنہ دجال تو اللہ دی پناہ پکڑیا کرو. بڑے بڑے لوگ اس فتنے اندر اپنے ایمان نو گواہ لین گے. کیا اندھے کہ میں کونا میں دجال ہاں, اور میرا فتنہ اتنا بڑا ہے ہر نبی نے میرے فتنے تو پناہ مانگی. اور اللہ دے پاک پیغمبر نے فرمایا لوگو جیڑا بندہ چاند ہے کہ اللہ ابھی پکھا چلاؤ, فرمایا کہ جیڑا بندہ چاند ہے کہ اللہ میں نو فتنہ دجال تو محفوظ فرما لے. ایک روایت اندر ہے کہ سورہ الکہف دیاں پہلیاں 10 آیتاں یاد کر لوے زبانی ادھی تلاوت کریا کرے. ایک روایت اندر ہے اول اور آخر دونوں 10 آیتاں. فرمایا کہ جیڑا بندہ سورہ الکہف دیاں پہلیاں 10 آیتاں آخری 10 آیتاں زبانی یاد کر دے, پڑھنا شروع کر دے, تلاوت کردہ رہندے. فرمایا کہ اسی ماہ من الدجال, فرمایا کہ اس بندے نو اللہ پاک دجال دے فتنے تو محفوظ فرما لے گا. اور آپ نے نالے بھی فرمایا ہے کہ جمعے والے دن سورہ الکہف دی تلاوت لازمی کر لینی چاہیے. تے جے میں پوچھا کنے کنے تلاوت کی تھی یہ چاند ایک لوگ نکلن گے. پیارے ہو اگر چاندے ہو کہ اللہ پاک فتنہ دجال تو محفوظ فرمائے پھر سورہ الکہف دی تلاوت کرنی شروع کر دو. اللہ اکبر. اور اللہ دے نبی نے نا ایک روایت اندر فرمایا اگر دجال آ جائے او دے سامنے تسی سورہ الکہف دیاں پہلیاں 10 آیتاں پڑھو, او انج پگھل جائے گا جے میں برف پگھل دے گا. اللہ اس بندے نو دجال دے فتنے تو محفوظ فرما لے گا. اللہ اکبر اللہ. حضرات دی وقار غور کرنا, توجہ کرنا. اللہ ایک قیامت دا دوسرا فتنہ, دوسری بڑی نشانی ہے. اللہ اکبر اللہ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے انج کر کے جناب گن سنیا جدرا, یعنی پتہ چلیا کہ دجال اس وقت بھی دنیا دے اندر بولو موجود ہے. تے قادی لوڑے دور بھی نہ لون دی. کئی سائنسدان کئی غیر مسلم آندے جے ہے دجال تے پھر نظر کیوں نہیں ہوندہ, جے ہے دجال جے اللہ دے نبی دا فرمان ہے تے پھر دجال لبدا کیوں نہیں, کیڑی جگہ تے موجود ہے. پیارے بھائیو جدوں اللہ دے نبی دی بات آ گئی دجال موجود ہے اس وقت دنیا دے اندر, تے پھر اللہ دے پاک پیغمبر دی بات تے یؤمنون بالغیب کدا نام ہے
کہ غیب تے ایمان لے آؤ. ساڈا عقیدہ ہے کہ اللہ دے نبی دی بات بھی سچی ہے، ذات بھی سچی ہے، اور اللہ دے پاک پیغمبر نے جو غیب دیاں خبراں اللہ دے علم نال دسیاں نے وہ بھی تمام دیاں تمام ساریاں سچیاں نے. کوئی بھی بات آپ دی غلط ہو سکتی، نظر آئے یا نہ آئے، میرے نبی نے فرمایا موجود ہے. اسی ایمان لے کے آگے سونے دجال اس وقت بھی موجود ہے. اور دعائیں کریا کرو اللہ دے فتنے تو سانو محفوظ فرمائے.